بیلیاں تے دوہڑا ہے کہ جگ پھر کے تکیا، رات دے وی ساجھے سنگ عمر نبھا نہیں سکدے۔ اللہ سائیں سکھ یار عطا کر چھوڑے، بندے درد ونڈا نہیں سکدے۔ بیلی بن کے رویے بیلیاں دے، کر شاد جفا نہیں سکدے۔ اس جا تے بیلی ڈھک ویندن جتھے اپڑ بھرا نہیں سکدے۔ جیو۔ دشمن دے وار دا ڈر نہیں مینوں، ڈر یار دے وار توں لگدا ہے۔ انھے واہ اعتبار جما لینا، ڈر اس اعتبار توں لگدا ہے۔ ڈر مرن دا مول عثمان نوں نہیں، ڈر نہ پنج مار توں لگدا ہے۔ جیہڑا یار دے روپ وچ دشمن ہوندا ہے، ڈر ایہہ جے یار توں لگدا ہے۔ میری سنگت دے بارے گل نہ کر، میرے سارے سجن ملنگ نی۔ سر پھرے نی دوجے درجے دے، مل شوق توں لیندے جنگ نی۔ تے گھتے جیہڑا منہ جاوے سجن، چٹ نال چھڑیندے رنگ نی۔ تیرے ورگے کاون سجن میرے، دیندے مار کے فصل چٹنگ نی۔ تسی ہوسو راٹھ تے گھر اپنے، اسی آپ راٹھ نواب آں۔ جی ہاں۔ مندا سنن دی عادت نہیں، سدھا دیندے منہ تے پر جواب آں۔ واہ واہ۔ ہر دشمن لئی کنڈے پر سجناں کان گلاب آں۔ جی ہاں۔ منیا کم ساڈے ماڑے نے، بندے ڈھیر عثمان خراب آں۔ ہائے ہائے ہائے۔ باغیرت انسان تے خالی بھانڈا بیلی اکثر کھڑک کریندا ہے۔ بندہ غیرت مند عثمان ہووے، ہر ویکھ کے قدم دھریندا ہے۔ ہک دو یا ہتھ ترے چار واری بندہ صبر دا گھٹ بھریندا ہے۔ ہلے جدن وی کتا کتے نوں سائیں، پھیر وی آپ مریندا ہے۔